بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کی حال چال ویورز؟ امید کرنے آں تسی ٹھیک ہوسو تے الحمدللہ اسی تہاڈی دعاواں نال ٹھیک ٹھاک ہاں۔ اج دا ولاگ شروع کرن توں پہلے میری اک چھوٹی جہی ریکویسٹ ہے کہ میری ویڈیو نوں لائک کیتا کرو اور میرے چینل نوں سبسکرائب کر لو تاکہ میرے ہر آون والی ویڈیو تہاڈے تک بآسانی پہنچ سکے۔ جتھے وی رہو، خوش رہو، آباد رہو، ہمیشہ ہسدے مسکراندے رہو، ساڈی دعاواں تہاڈے نال نیں۔ ہاں جی، تے اج جو ہے نا ماشاءاللہ اج اسی ایہہ جی لیمبی کر رہے ہاں اپنے گھر دی، اور ایہہ جو ہے نا ایہہ گارا بنیا پیا ہے۔ ایہہ مٹی جو ہے نا، ویکھو، ایہہ مٹی تے توڑی مطلب بہوں رلیا ہویا ہے، اکٹھا ہے۔ اینوں باہر رلایا تے باہر رلا کے تے ایتھے اندر لیا کے تے سٹ دتا ہے، کیونکہ ہن جو ہے نا اندرلی سائیڈ توں باجی ہوری لیمب رہے نیں۔ او ویکھو، او اس نکر توں باجی ہوراں لیمب دتا ہے تے فی الحال جو ہے نا تھلے تھوبیاں لا رہے نیں۔ تے باجی، ہتھاں نال لیمسو کہ گڑمالے نال؟ نہیں، گڑمالے نال لیمساں۔ السلام علیکم، کی حال چال نے میرے بھیناں بھائیاں؟ امید کرنا ہے کہ تسی ٹھیک ہوسو۔ الحمدللہ اسی ٹھیک ٹھاک ہیں۔ تے آ گیا میلہ ساڈے بابا گول شاہ دا، تے میں کہیا چلو مٹی مٹی لا لئیے، کیونکہ ہر سال اسی لیمبنے آں۔ ہاں جی، اگے پچھے لیمبیے نہ لیمبیے، جدوں وی بابے دا میلہ آندا ہے نا، جیہڑا ایتھے ساڈے گواڑ دربار بابے گول شاہ دا، اوندا جدوں وی میلہ آندا ہے، اودوں ہی اسی مطلب ایہہ لیمبی کرنے آں سارے گھر دی، کیونکہ اگے بارشاں وغیرہ ہوندیاں رہندیاں نیں۔ او ویکھو نا، او جو ہے نا اتے تریڑاں پے گئیاں نیں اس طریقے۔ ایہہ ویکھو، ایہہ جو ہے نا پانی اتوں بارشاں دا پوندا رہندا انہاں نوں، تے ایہہ تریڑاں پے گئیاں نیں۔ تے جتھے جتھے تریڑاں پے گئیاں نیں، ایتھوں مطلب ایہہ اگلے کھریپڑ جے پٹ کے نا اتوں مطلب تازی مٹی لا کے ہن سجا لیمب سٹساں ہے۔ اس وجہ توں باجی ہوری لگے ہوئے نیں۔ تے ایہہ جو منجی ہے نا، ایہہ منجی سمجھو تے اک طرح دی گو ہی بنی کھڑوتی ہے۔ ایندے اتے کھڑو کے تے باجی ہوری ایہہ اتلا حصہ لیمسن، اتلا حصہ لیمب کے تے تھلڑا جو ہے جتھوں تک ہتھ پہنچدا ہے اوتھے مطلب تھلے کھڑو کے لیمسن، جویں کہ ہن لیمبدے پئے نیں۔ ہاں جی، تے مٹی جو ہے نا، ایہہ اسی اگے باہر رلائی ہے، تے باہر رلا کے تے ہن اندر لے کے آئے آں، مطلب ساری اندر ڈھوئی ہے۔ اندر ڈھوون توں بعد ہن اللہ نوں یاد کر کے تے باجی ہوری لگے کھڑوتے نیں۔ تے اس توں علاوہ جی ایہہ پئی ہے دوسری مٹی، چیکنی مٹی رتی۔ تے ایہہ رتی مٹی جو ہے، ایہہ ہوندی اتے پوچا مارن واسطے۔ تے ایہہ کچیاں گھراں دی خاص ضرورت ہے۔ ایہہ جو مٹی ہے نا، ایہہ کچیاں گھراں نوں مطلب ایندے توں بعد جس ویلے مٹی لگ جاسی نا، ایندے توں بعد لد والی مٹی لگسی، ایویں ہی ہے باجی؟ ہاں جی۔ ایندے توں بعد لد والی مٹی لاون توں بعد فیر اس توں بعد پوچا لگسی، جیندے وچ ایہہ مٹی تے اوندے نال مطلب رتی گیری والی رنگ رلا کے تے او مارساں، اوندے نال موڑے بہت اچھا کلر کاٹ ہوسی۔ تے ایہہ پئی ہے جی لد، ایہہ لد مٹی دے وچ رلا کے تے ایندے اتے دوسرا کوٹ کرنا ہے، پہلا کوٹ ایہہ ہو رہیا ہے۔ تے ایہہ جو ہے نا، ایہہ صرف مٹی اور توڑی ہے۔ ہاں جی، ماشاءاللہ۔ تے ایہہ جی کھڑوتا ہے میرے گلدستے، ایہہ ویکھو، ایندے اتے نا صبح صبح تے کافی پھل کھلے ہوئے ہن۔ ایہہ ویکھو اس طریقے دے، ایہہ ویکھو ماشاءاللہ۔ تے ہن جو ہے نا، ہن سارے ہی پھل مرجھا گئے نیں، کیونکہ ہن پچھلا ٹائم ہو گیا ہے۔ ایہہ صرف دھپ دے ٹائم کھلے رہندے نیں، بعد وچ ایہہ مرجھا جاندے نیں۔ ہاں جی، ماشاءاللہ۔ تے باجی ہور جو ہے نا، او لیمبدے پئے نیں۔ ہاں جی، تے ہن جو ہے نا باجی ہوری چھت تے چڑھ گئے نیں، کیونکہ منجی تے چڑھ کے نا کھلونا بڑا مشکل آ، ایتھے کھلو کے تے لیمبنا۔ اس وجہ توں باجی ہوری جو ہے نا اتے چھت تے چڑھ گئے نیں، بھئی چھت دے اتوں کھلو کے نا لیمبنی آں۔ تے اس توں بعد مطلب تھلے کھلو کے اتھے اس اگے جائے تے اتے کھلو کے وی ایہہ حصہ ہے مطلب تھلے والا لیمبی جاسی۔ تے اس توں بعد تے فیر تھلے کھلو کے لیمبنا ہے، او تے آسان ہے۔ تے اس کر کے باجی ہوری جو ہے نا او اتے چڑھ گئے نیں چھت دے۔ ہاں جی، تے باجی ہوری جو ہے نا اللہ کیتا تے انہاں ایہہ اتلا اتلا جو ہے نا بارڈر، ایہہ ہے لیمب لیا تے ہلے تک لیمبدے پئے نیں۔ تے فی الحال جو ہے نا اللہ کرسی تے اج دی دیہاڑی اچھی ہے، مطلب سارا فرنٹ جو ہے نا ایہہ لیمبی جاسی، جے ایہہ وی لیمبی گیا تے ایہہ وی بڑا ہے۔ تے فی الحال باجی ہوری جو ہے نا او اتھے اتنا اک لیمبی کھڑوتے نیں۔ تے ایہہ بڑی ہی مصیبت ہے، ہر سال دے سال مطلب سال بہ سالی اینوں لیمبنا پوندا ہے۔ کچے گھراں دی ایہو ہی مصیبت ہوندی ہے جو جدوں وی بارش آوے، مڑ کھردے نیں، کھرن دے نال مڑ ایہہ انہاں نوں ایہہ تریڑاں وغیرہ پے جاندیاں نیں۔ تے اس وجہ توں انہاں دا بار بار وقت کرنا پوندا ہے یا ذلیل ہونا پوندا ہے ایندے مگر۔ فیر وی اللہ دا شکر ہے، اللہ دی ذات نے اپنا گھر تے دتا ہے۔ چلو ماڑا ہے، کچا ہے، جویں وی ہے، محنت کر لویندی، اپنا گھر تے ہے نا۔ ہاں جی، تے شکر الحمدللہ اوندی ذات دا لکھ لکھ شکر ہے کہ انہاں اپنا گھر تے دتا ہے نا۔ پہلے کرایاں تے دھکے کھاندے ہسے، چلو اس توں تے بہتر ہے نا، چلو اپنا گھر تے ہے نا۔ تے جتھے وی روزی کماویے، شام نوں آ تے بچیاں دے وچ آ تے گھر تے ہووی۔ ہاں جی۔ اللہ دا کافی احسان ہے۔ اللہ دی مہربانی، اللہ ہر نوں دیوے، کوئی دشمن ہے تے رب دی ذات اونوں وی اپنا گھر دیوے۔ ہاں جی، اللہ پاک سب نوں اپنا گھر عطا فرماوے۔ یا باری تعالیٰ جیہڑے بے گھر نیں انہاں نوں گھر دے، یا باری تعالیٰ جیہڑے بے اولاد نیں انہاں نوں اولاد دے، یا رب جیہڑے بے روزگار نیں انہاں نوں روزگار دے۔ ساڈی تے دعا ہوندی تے ہر دے حق چ دعا کرنی چاہیدی۔ جو اپنے لئی منگو، اپنے دوسرے مسلمان بھائی واسطے وی منگو۔ ہاں جی، تے اللہ کرسی تے باجی اج ایہہ لمبی جاسی سارا فرنٹ جیہا۔ میں تاں اللہ نال کہ بہت لیٹ جانے، 12 شام تک۔ ٹھیک ہو۔ صبح فیر اوتھوں وی لانی اے، جھگی نوں وی باہرلی سائیڈ توں وی لانی اے۔ اور میلے دے دن وی قریب قریب ہوندے جاندے، کوئی پتہ نہیں بارش وی آ جائے۔ کوئی نہیں، اللہ پاک کرم کرسی، نہیں آندی بارش۔ تے میلہ جو ہے نا، اوہ ساڈا مطلب ہن نزدیک ہے، بابے گل شاہ دا میلہ۔ تے میلے تے جو ہے نا، ساڈے لئی کافی سارے مہمان آندے نیں، اس کر کے سانوں مطلب ہر سال ایہہ لمبنا پوچنا پوندا ہے کچی جگہ نوں۔ تے اس واری وی مہمان آسن۔ تے اس توں پہلے پہلے مطلب ساڈا دل ہے کہ لمبیا پوچیا پیا ہووے، ساڈی ایہہ ٹینشن ختم ہو جاوے میلے توں پہلے پہلے۔ تے باقی جو ہے اوہ میلے تے ویکھی ڈٹھی جاسی۔